آسمان زمین شجر و حجر شمس و قمر بلندی و پستی بحر و بر اللہ نے ہر شے اسے نور پاک جو پیدا فرمائیے. ہن غور فرماؤ اگر نور محمدی نہ ہوندا ان نظام کائنات نہ ہوندا تو ہاڈا میرا وجود نہ ہوندا. میں تو ہاڈے کول پوچھدا کیا ساڈا وجود اللہ دی نعمت ہے کہ نہیں؟ جنہ دا ہے بولو ساڈا وجود اللہ دی. زمین اللہ دی نعمت, آسمان اللہ دی نعمت. اگر ساڈا وجود بننا اللہ دی نعمت تے پتہ چلے جس نور دے صدقے یہ ساریاں بہاراں بنیاں نے اس نور دی تخلیق بھی اللہ دا احسان عظیم ہے. اس نور پاک دی تخلیق اللہ اس حوالے نال میرے آقا کریم دے نور دی تخلیق بھی اللہ دا احسان ہے. دوسرا مرحلہ حضور نبی کریم دی ولادت باسعادت یعنی جدوں آپ انسانی شکل اندر دنیا اندر آئے نے آپ دا میلاد پاک ہویا اسی اس نو بھی اللہ دا احسان سمجھ دیاں. اور یہی وجہ ہے کہ احسان تے بندے نو شکر ادا کرنا چاہیے. اسی میلاد مصطفیٰ نو اللہ دا احسان سمجھ دیاں کیونکہ میرے دوستو حضور دی آمد دے نال ظاہری جلوہ گری دے نال بھی اس کائنات نو رب نے نئی بہار عطا فرمائی. اور بہار دا آغاز حضور دی ذات ہے. دوستان گرامی قدر میرے آقا کریم دی نور پاک دی تخلیق بھی اللہ دا احسان ہے. آپ دا میلاد پاک ولادت پاک بھی اللہ دا احسان ہے. اے گل غور نہ سمجھنی بعض بندے سمجھدے نے حضور دی بیست احسان ہے. اور بیست ہے جدوں آپ نے لوگانوں اللہ وال بلایا, جدوں آپ نے بیع الہی ملیے غار حرا اندر آپ کو رب دا قرآن آیا اور حکم ملیا کہ لوگانوں میری طرف بلاؤ. اے بیست احسان ہے. او ایک کہندے نے حضور دی بیست احسان ہے, ولادت احسان نہیں. تسی سنی ولادت مناندے ہو. اگر توجہ رکھو میں عرض کردہ اگر تو ہاڈے گران دا کوئی آدمی کہے قریشی صاحب تو ہاڈا رات نو تقریر کرنا یہ ساڈے گاؤں والے تے بڑی مہربانی ہے, پر تو ہاڈا ساڈے گران وچ آنا کوئی مہربانی نہیں. بندے آکھن گے عقل تو کم لے تقریر بعد اندر ہوئیے آئے پہلے نے گران اندر پتہ چلیا حرا دیاں برکتاں بعد وچ آئیاں نے وجود محمد دیاں برکتاں پہلے